الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمۃ للعالمین آمنت باللہ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین۔ تمام حضرات کو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام حضرات جھوم جھوم کے درود اسلام کا نذرانہ پیش کریے۔ صلی اللہ علیہ یا یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ۔ گلاں کرنا اصول دیاں، گلاں کرنا اصول دیاں، خون حلالیے نعتاں پڑھنا رسول دیاں۔ مینوں ڈر نہیں سوالاں دا، مینوں ڈر نہیں سوالاں دا، میں تے نوکر ہاں زہرا دے لالاں دا۔ تیرے باج سونے کون میرا کن رو رو حال سناواں، کن زخم وخاواں دل والے، کن سامنے جا گلاں۔ تو حاضر میرے اندر داندا، کن جا کے نفیز لکھاواں، تیری گور نہ سونے قدماں تو کتے بچھڑے نہ مر جان۔ رکھ مان آقا در تے کھڑی دا، رکھ مان آقا در تے کھڑی دا، رکھ مان آقا در تے کھڑی دا۔ زہرا دا واسطہ، زہرا دا واسطہ، صدقہ علی دا، رکھ مان آقا۔ جڑا میں زیادہ جو کرے میرے ساتھ ہاتھ بلند کر کے پڑھے گا۔ رکھ مان آقا در تے کھڑی دا، رکھ مان آقا در تے کھڑی دا۔ زہرا دا واسطہ، زہرا دا واسطہ، صدقہ علی دا، رکھ مان آقا۔ میری پھیت جھولی خالی نہ موڑی، پنجتن نواستا نگان چھوڑی۔ میری پھیت جھولی خالی نہ موڑی، پنجتن نواستا نگان چھوڑی۔ کوئی عمل نہیں ہمیں کول میرے، کوئی عمل نہیں ہمیں کول میرے، سچا غلام ہاں، سچا غلام ہاں تیرے ہر ولی دا، رکھ مان آقا در تے کھڑی دا، رکھ مان آقا در تے کھڑی دا، رکھ مان آقا در تے کھڑی دا۔ زہرا دا واسطہ، زہرا دا واسطہ، صدقہ علی دا، رکھ مان آقا در تے کھڑی دا، رکھ مان آقا۔ اچا رتبہ علی دائے
اچا رتبہ علی دائے، اچا رتبہ علی دائے، اچا رتبہ علی دائے، غیر کل منگدا ہی نہیں، غیر کل منگدا ہی نہیں، جیڑا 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 منگتا علی دائے، جیڑا منگتا علی دائے، اچا رتبہ علی دائے، اچا رتبہ علی دائے، حسن حسین دے بات دیاں تے اچیاں نے پروازاں، خیبر دے میدان دے وچوں آندیاں نے آوازاں، آندیاں نے آوازاں، بیڑا جڑا وسدا اے، بیڑا جڑا وسدا اے، سمجھو سمجھو سمجھو، اتھے پہرا علی دا اے، اتھے پہرا علی دا اے، اچا رتبہ علی دا اے، اچا رتبہ علی دا اے، غیر کل منگدا ہی نہیں، غیر کل منگدا ہی نہیں، جیڑا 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 منگتا علی دائے، جیڑا منگتا علی دائے، اچا رتبہ علی دائے، اچا رتبہ علی دائے۔